دعا برائے ظہور امام زمانہ بسم اللہ اللہم کن ولیک الحجت ابن الحسن من کل ولی جان حافظان لہو ارزقت وتمتعہ فیہ طویلا یا رب محمد وآل محمد صلی اللہ محمد جمع کمال یا مولتی یا سیدہ یا مولتی یا سیدہ یا فضل الہی عظمت وآل محمد صدقہ ذکر پاک منظور تے مقبول فرما جتنے عزادار ماتمی پریشان ہیں مالک پریشانیاں دور فرما جتنے مقروض ہیں قرض ادا فرما علی اکبر دی جوانی دا صدقہ جملہ مومنین دے جوانہ دی زندگی دراز فرما جتنے بیمار ہیں مالک اس بیمار دا واسطہ ہی جن دی بیماری دنا ہے غیرت جن دا جگر خون بڑھ کے اکھاں تو بہت گیا اس بیمار دا واسطے جتنے ماتمی بیمار مالک کی شفا کلیت سوال شرف مالک صحت کاملہ عطا محمد عمران شینا ہمارے مالک کی نپاک ایام دا صدقہ کو صحت کاملہ عطا محمد رمضان اور بھی جتنے عزادار ماتمی بیمار مالک صحت کاملہ عطا مظلوم دے آخری امتحان دا صدقہ جتنے مومنہ دے بچے دینی یا دنیاوی تعلیم حاصل کر دے پھر مالک کامیابی عطا اس نازک دور وچ ہر مومن مسلمان دے پردے دی محافظت فرما مذہب حقہ دی محافظت فرما ذکر شبیر دی محافظت فرما جتھاں جتھاں مظلوم بادشاہ حسین دا ذکر ہوندا پہ اے مالک ہر مقام تے خیر و عافیت اور ممبر تے دعا منگدا مولا اتنے تک کئی عزادار ماتمی کو موت نہ دیمی جتنے تک اوجھا نہ ونج دیکھیں جت دی ہے 9 قدمہ تے بھائن ہے 70 قدم ہر ضرب تے پیو دے قاتل دے خنجر چ ہاتھ پا کے دی اکبر دے بعد دی چوکھا جیونا نمار میں دی دھی مالک کو نگری ونج دکھاونے اوجھائی ونج دیکھو گلیاں ونج دیکھو او بازار ونج دیکھو او موڑ ونج دیکھو جندی ہر دیوار تے متھا رکھ کے برکا منگدی ہر موڑ دیا دی رہی چادر دیو میں توارے نبی دی دھی دی ہون دیو چاہ اگلے موڑ تے بلا دیسا شوار صرف جلے شام جو جڑ کے ولیے دیاں آلے مدینے آو کے نانے دی قبر تے جھڑ پئیے میں بسم اللہ کرا دھی جھڑیے نبی دی قبر ہلیے کیوں میری دی نانے کو دکھ ہے جڑا میں کو میشر تک نہ بھروسی کیڑا دکھ ہے یہ میرا نبیان دا سردار نانا کربلا تو گھن کے کوفہ تو گھن شام یہ پورے سفر دے دوران نانا منگ دی ہی کو برکا رہی ہیں دکھ اے ہے عیسیٰ دے امتی دیں دے ہیں تے دے امتی لہا گھن دے ہیں نانا منگ دی برکا ہے مرین دے پتھر ہے مالک کو جائیں ونج دکھا منے جتا ہون بھی آدھی پہ غازی بھائن جائیں زخمی ہے پہلی اور آخری دعا لکھن دے ہکا دعا مالک سر وارث دا جلد ظہور فرما جتنی جولیاں سکھ دیں مالک ماتمی بیٹی عطا فرما بالخصوص وی ظفر حسین کو مالک حیاتی اللہ ماتمی بیٹا عطا فرما جنہوں کو دیتے نہیں زندگی اندراز فرما صلی اللہ محمد وآل محمد صلوات باواز بلند پر عظیم عبادت صلوات دا پڑھنا باواز بلند صلوات پڑھنا بارہویں بادشاہ دی سیئت و سلامتی واسطے صلوات پڑھو باواز بلند نعرہ تکبیر خالق اکبر دا نام باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یا علی پھر بھی باواز بلند نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دے جمی دشمنان تلانت جناب سیداد دشمنان تلانت صلوات سارے صاحبان باواز بلند بخش دیتا ہے گناہ عظیم بھی لیکن
ہماری چھوٹی سی نیکی بھی سنبھال رکھتا ہے. ہم اکثر جسے روشنی میں بھول جاتے ہیں وہ تاریکی میں بھی ہمارا کتنا خیال رکھتا ہے. دیر سے آؤں جب میں میری ماں کی طرح میرے رزق کا حصہ بھی سنبھال رکھتا ہے. جن کے گھروں میں دیے نہیں ان کے لیے فضا میں چاند ستارے اچھال رکھتا ہے. محبت اپنی مخلوق سے کمال رکھتا ہے. وہ ایک خدا ہے جو 14 کے صدقے میں ہم سب کا خیال رکھتا ہے. صلوات پڑھو بآواز بلند اللہم صل. فرد میں 8واں بادشاہ جس ٹائم نیشہ پوری تشریف گن گئے جڑے زوار بیٹھے ہو قدم گاہ بادشاہ دی لیکن ایران دے وچ دریا کوئی نہیں. ایران دے وچ جتنے باغات بادشاہ دی اس قدم گاہ لے چشمے نال سیراب ہونے. جب سرکار گئے تے ایک بندہ آدھے میں خواب ڈٹھے نیشہ پور دے وچ سرکار دی آمد تو پہلے وہ میں خواب ڈٹھے جناب محمد مصطفیٰ نیشہ پور تشریف کھننے. خواب جڑے دپیاں کافی لمبا ہجوم سرکار اپنی سواری تے سوار ممبر لگا ہویا سواری کو لے کے ممبر تے آئے نبیاں دے سردار خطبہ شروع کیتا. ادھے میں بندے چیرندہ ہویا آگا آ بیٹھا سامنے لاتا آئی کھجوراں دا تشت. خطبے دے بعد میں جھولی دراز کی تھی نبیاں دے سردار موٹھ بھار کے میری جھولی سٹی. ادھے میں گنن تو دانے ہیں 18. سلامت رہو میں بسم اللہ کرام. آدھے سچیندہ رہیاں پتہ نہیں اس خواب دی تعبیر کیا ہو سی. سلامت رہو. صبح جے ستا پہ آئیم یا منادی اللہ منادی ودا کریں دہا آج نیشہ پورچ مولا رضا بادشاہ علیہ السلام آندے پہ. سلامت رہو. تو مجھے یقین ہو گئے رات علیہ خواب دی تعبیر ہے. آدھے میں تیاری کر کے ٹور پیا اسے انداز ہجوم جی میں رات لٹھا اسے انداز سرکار اپنی سواری تے سوار اسے انداز ممبر لگا ہویا اسے انداز سردار آن کے خطبہ دیتا اسے رنگ جی میں رات لٹھا میں اگاں بیٹھا تاشت لاتا ہی کھجوراں دا میں جھولی دراز کی تھی 8ویں لال ولایت مٹھ بھر کے میری جھولی سٹی. آدھے میں کوئی نہ دی عظمت دی قسم دانے اوے 18 ہیں. سلامت رہو میں بسم اللہ کرا. دانے 18 ہیں. مولا ہور عطا کرو فرمیندہ نہیں جتنے ساڑھا نانا دیسی ساڑھا قول ہک ساڑھا فعل ہک ساڑھا انداز ہک ساڑھا کردار ہک. نہ منگیا پانی صحابہ تو سرکار جڑا پانی منگیا نا ادھر مولا تے پتھر ہے. بادشاہ پیر دی ٹھوکر ماری فرمیندن ہے میری ڈاڈی دا حق مہار تی ملے میں کو نہیں چشمہ برآمد ہویا برتن بڑھاونا لوگ دوڑن مولا پانی تا آگے تے مٹی کوئی نہیں. میرے امام نے پہاڑ دو اشارہ کیتے مولا فرمیندن کون آدھے جو پہاڑ پتھر ہے مٹی بن گیا. بندے دوڑ کے گئے مامون دے کول گمینا تو تخت تے بیٹھا ہے جو لے خلی دا پتر موجے کھڑا رکھیں دے پیر دی ٹھوکر ماری اس چشمہ برآمد ہوئے ہاتھ دا اشارہ کی تس پہاڑ مٹی بڑھ گئے. بندہ بیجے اس مولا کو ونجا کو میں غیر مسلم عالم منگوائے ہوئے توارے نال مناظرہ کرانا چاہنا. امام دا غلام نام اس ہرسما جلدی نال بادشاہ دے سامنے پسینے شربور مولا فرمیندن خیر تے مولا غیر مسلم عالم منگائی بیٹھے تو نال مناظرہ کرانا چاہندے. بادشاہ فرمیندن تو کیوں پریشان ہے. آدھے مولا میں تو گھڑسن آیا تو سبھی کچھ مطالعہ کر گنو. بادشاہ فرمیندن میرے دیکھ میں اس شخص دا پوترا جے کوفے دے ممبر تے بہ کے اعلان کیتا اہل تورات تورات گنو اہل زبور زبور گنو اہل انجیل انجیل گنو اپنی اپنی کتاباں وچوں اپنے اپنے صحیفیاں وچوں میں علی تے کرو سوال. فرمیندن اہل سوال نہیں خود کتاب چیخ کے اٹھ سی جی میں آج میں کو علی پہ پڑھ دائی میں تو انہاں نبیاں نہ پڑھا جنہیں تے میں ناظر تھائی ہوں. بسم اللہ کرا سلامت رہو. بادشاہ فرمیندن کو بنیا آنکھ جیڑے ویلے آنکھیں جس ٹائم آنکھیں جس مقام تے آنکھیں علی دا پتر موجود ہو سی وقت دے مطابق غسل فرمایا پوشاک محمدی زیب تن کی تھی عصائے محمدی ہاتھ سلمان دے انگوشت دی انگلی پا کے
نالائن محمدی پاک جڑا خراما خراما ٹرن لگن لگدا ہاں محمد مصطفیٰ پیا ویندے دربار دے دروازے تے پہنچن اس ملاؤن میٹنگ کر چھوڑی ہے بھائی جان جو آج میں دیکھ ساؤں دے بغیر نہ کہیں کو جھکن اللہ میرے دروازے تے کی میں جھک دے دربار دے دروازے تے جڑے پردے ہٹاون والے دربان ہیں انہوں نے ہٹا چھوڑس اگر رضا پردے دلاڑ ہٹے سی میرے دروازے تے جھک سی مگر شاعر آدھے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جس سے روشن خدا کرے ہیں بسم اللہ کرا بادشاہ دروازے تے ہیں آواز قدرت یہ ہوا پردے دلاڑ ہٹا میری حجت آ گئی ہے نور امامت لیٹ ماری پورے دربار دے لوگ بے ساختہ اٹھیں امام تے نگاہ پہ نے آدن کمینہ تو تا دا میں رضان ویت محمد مصطفیٰ یا کھڑے یہ خود ممبر تو لہے ہے امام کو گھن کے ممبر تے گھن گئے مولا غیر مسلم عالم آئے بیٹھیں تو انل مناظرہ کرنا چاہنے ایک یہودی تو اشارہ کر کے آدھے مولا یہ تو انل مناظرہ کرسی یہودی آدھے میں نہ کردہ کیوں آدھے انہا دی زبان عربی تے سادی ہے عبرانی توجہ نہیں آدھے مولا اے عبرانی نہیں جان دے ایسا عربی بادشاہ فرمیندن اپنی جہالت کو اپنے تھی محدود رکھ اللہ دی کائنات ہی کوئی زبان نہیں جڑی میں نہ جان دا ہوں کھول اپنی تورات کھولی اس بادشاہ فرمیندن یہ دیکھ کے پڑھ دیں یا زبانی مولا دیکھ کے سرکار فرمیندن فلانا پارا کھول پارا کھولیا بادشاہ پورا پارا زبانی سنایا امام فرمیندن تے کو قسم ہے اس نبی دی جنوں تے نازل تھئی کیا اس رکوع وچ محمد مصطفیٰ دے 8ویں جانشین دا ذکر نہیں کیتا گیا سلامت رہو میں بسم اللہ کرم مولا کیتا گئے ایک اور بندہ اٹھے مولا میں عیسائی ہاں عیسیٰ نبی دے بارے تورا کیا خیال ہے امام فرمیندن نبی صاحب کتاب بطول دا پترے بس بادشاہ فرمیندن تو کیا دے یاد میں تا دے خدا ہی مولا فرمیندن جاندہ تو خدا پیا دے اور نماز نہیں پڑھتا مامون دے پاسے دیکھ کہتے میرے عیسیٰ کو جھوٹا پہ کر دینا نماز پڑھتا ہے امام فرمیندن میرے دیکھ اگر پڑھتا ہا تو وقت کہیں جھوٹا ہا بسم اللہ کرا ایک اور شخص بیٹھا مولا میں دہری مذہب نال تعلق رکھتا اے ہے نا اہل کتاب بڑے ضدی ہیں میں اکلی ستت ایک سوال کرے نا میں کو جواب دے کلمہ ہی تھا ہی پڑھ سا امام فرمیندن پوچھ میں بسم اللہ کرا مولا دنیا دی اللہ کل شین قدیر ہے میں چیلنج کرتا امام فرمیندن پہلے جواز پیش کر پیچھے جواب گھن آدھے مولا اگر اللہ کل شین قدیر ہے تو پوری کائنات کو ایک انڈے دے وچ بند کرے سلامت رہو بادشاہ فرمیندن اے داس کام کیڑا کر دیں میں درخان لکڑی دا کام کردا مولا فرمیندن میرے ہاتھ وچ کیا ہے آدھے آسا تواری پیاری تو سونی چپ دی قسم بادشاہ فرمیندن کو میز یا کرسی بنا دیں آدھے مولا نہیں بن سکتی کیوں یہ لکڑ نہیں یہ تو کاریگر نہیں ہے آدھے مولا یہ لکڑ ہے تو میں بھی کاریگر ہوں مگر اس دا مادہ تھوڑا ہے اس دا مادہ ناقص ہے بادشاہ فرمیندن مادہ تھوڑا ہوئے یا ناقص کاریگر دی کاریگری تے تاثر نہیں پوندا نا وہ تو انہیں کاریگر ہے جی مولا بادشاہ فرمیندن سامنے دیکھ سامنے ریٹھا سجے دیکھ کھبے دیکھ اوتا دیکھ زمین والے پاس دیکھ جنہا ہر پاس نگاہ کر کی دیا امام فرمیندن انہوں نے اپنی اکھاں بند کر اکھاں بند کی تھی نس میرے امام فرمیندن جیڑا کچھ اکھاں بند کرن تو پہلے ڈٹھائی تری دید محفوظ ہے آدھے مولا ہونے تا ڈٹھا ہر چیز محفوظ کھڑی ہے بادشاہ فرمیندن اکل دا اندھا ہے داس آنکھ ودی ہے یا انڈا وڈا ہے آدھے مولا انڈا بادشاہ فرمیندن جیڑی ذات تری رئی برابر آنکھ کچھ کائنات بند کر سکتی انڈے چ نہیں کر سکتی میں بسم اللہ سلامت ہوں یا اللہ جیڑی ذات تیری رئی برابر آنکھ دے وچ کائنات بند کر سکتی ہے کیا انڈے چ نہیں کر سکتے میں ایک ستر فضائل دی اور پڑھتا تو تساں جلدی جنال بادشاہ دے نور محل وستے اسا نہ کہیں لیڈر نال پہلے تے گل واسط نہیں یہ ممبر ہے چھوڑاں دا
اس ممبر نال کہیں دنیاوی لیڈر دی ضرورت نہیں. میں بسم اللہ کرے تھا محمد وال محمد دی عظمت بیان کرو, انہاں دے دکھ بیان کرو. چند جوان اٹھی پو بادشاہ دے نور محل واسطے جلدی جلدی دل کھول کے لنگر پہ اچھا ماما بہنہ دی خدمت چلت ماں سے تو سوی بادشاہ دے نور محل واسطے لنگر دی بابے جو صلوات پڑھو باواز ہے بلند. سرکار اپنے گھر تو باہر نکلن, توجہ نیاز مولا نیاز ہی دین دے رہو, تم میری گل سن دے رہو. باہر نکلن بھائی جانتے ایک بندے دی پئی نگاہ امام دوتے اپنے دل سوچا سے گل صرف دل سوچیے زبان تک نہیں آئی. اپنے آپ کو دے اگر رضا دے وچ صفت امام نظر آ ونیا تو میں امام من کھنا وین دے بادشاہ واپس ہیں اس دے مونڈے تے ہاتھ رکھ کے فرمندن ہوں دس کیا سوچیں دا پیا ہمیں میرے رضا دے بارے. ادھے مولا یہ کوئی سوچا مگر صفت امام نظر آ ونیا تو رضا من کھنا امام من کھنا. امام فرمندن کے جانتا ہے صفت امام؟ مولا گزری ہوئیاں دا سوچا آمانا لیاں دا سوچا. بادشاہ فرمندن ہونے اپنے گھر تو باہر نکلیں جی مولا باہر آ کے ود پچھا ول گئے جی مولا. فرمندن اپنے صندوق کی چوں اپنے ہتھا نال پیسے چاہ کے اپنی جیب وچ پاتے نہیں. ادھے جی مولا بادشاہ فرمندن دس کتنے جڑے توجہ کی تھی بیٹھو کتنے؟ ادھے مولا نہیں پتا. میرے امام فرمندن گھر تیرا یا میرا؟ ادھے میرا اپنا. صندوق تیری ہے یا میری؟ ادھے میری. بادشاہ فرمندن اپنے ہتھا نال پیسے چاہنی یا میرے ہتھا نال؟ ادھے اپنے ہتھا نال پائے اپنی جیب بھی چاہنی نا جی مولا. بادشاہ فرمندن اپنے گھر چوں اپنے صندوق چوں پیسے جا کے اپنی جیب وچ پہنے تے کو نہیں پتا سجے دا میں رضا دے بارے ہے. سلامت رہو. میں بسم اللہ کراں سچیں دا میں رضا دے بارے ہے. بادشاہ فرمندن گن 18 درہم. اگلی گل سن بیوی مر گئی سال ہو گئے حاملہ ہائی بچہ دیمڑا حافظ ون کے یاد کرے سے زندہ کر چھوڑی. آدھے مولو تو مر گئی ہے میں غسل کفن دفن خود کرایا. بادشاہ فرمندن میں یہ تنیہ کھنا ہی موئی میں آکے مر گئی ہے مولا زندہ ہے. بادشاہ فرمندن شک کرے سے تو حرامی ہو سے. سلامت رہو. جڑا قول امام تے فعل امام تے شک کرے وہ حرامی ابن حرامی ہوں گے. آدھے مولا منجا. بادشاہ فرمندن ون جڑا اندر گئے تے اس دی بیوی پلنگ تے بچے کو دودھ بیٹھی پلین دی گئی. سلامت رہو. میں بسم اللہ کروں. دودھ بیٹھی پلین دی آدھے تو مرنا میں گئی دے پاسے دیکھ کیا دے اللہ لعنت کرے وقت امام دے قول تے شک. صلوات پڑھو باواز ہے بلند. چمنے سیدہ کے کسی پھول کو حسن کسی کو حسین کسی کو سجاد کہتے ہیں. کسی کو باقر جعفر صادق کاظم رضا کسی کو جواد کہتے ہیں. کسی کو علی نقی حسن عسکری کسی کو آخر الزما کہتے ہیں. اس چمن کے کسی مالک کو مصطفیٰ کسی کو مرتضیٰ کسی کو عمران کہتے ہیں. راز کیا ہے سیدہ کے سلے ہوئے کپڑوں میں اے رضا اس چمن کے ہر پھول کی خوشبو کو عباس کہتے ہیں. عرب دے وچ پیجن ببر شیر دی ہیں 4 قسمہ. پہلی قسم اسد دوجی زیغم تیجی قسم حیدر چوتھی قسم عباس. اسد اس شیر کو آدن جڑا اپنے کچھار چو نکل کے شکار گاہ ٹہل ٹہل کے آوے. دوجی قسم زیغم زیغم وہ شیر ہوندہ ہے جڑا اپنے کچھار چو نکل کے بڑے نازو انداز دے وچ آ کے اپنے شکار تے حملہ کرے اس نے چھوٹے چھوٹے ٹکڑے کر چھوڑے. تیجی قسم حیدر حیدر وہ شیر ہوندہ ہے جڑا اپنے کچھار چو نکل کے شکار تے حملہ کرے کھاوے نہیں سجا ہاتھ اوتے رکھ بھاوے. چوتھی تے آخر قسم عباس دی. عباس وہ شیر ہوندہ ہے
جڑا کچھار چو نکل کے شیر شکار تے حملہ کرے ود چھوڑ دے وے، حملہ کرے ود چھوڑ دے وے، انجا کھان جڑا اپنے دشمن کو سہادہ تھوڑا دے وے ان کو آدن عباس، یا انجا کھان جڑا ایک شکار کو اپنے پنجے جرخ کے دوجے شکار تے دید رکھی بیٹھا ہوئے۔ اس انداز عرب دے وچ 4 مشہور خاندان ہیں، بنو ہاشم دیانتداری، ایمانداری، سچائی، بہادری دے وچ مشہور، مد مقابل بنو امیہ جھوٹ، فریب، دغا بازی دے وچ مشہور ہے۔ درجہ خاندان ہے بنو ثقیف جڑے جناب شہزادے علی اکبر دے نانکے ہے، جناب مختار ثقفی دا تعلق اس خاندان نہ لئی۔ لیکن چوتھا خاندان بنو کلابیہ جڑے جناب حضرت عباس دے نانکے ہے، انہاں دے سردار دا نام ہے جناب حزام، بیوی جناب سمامہ خاتون۔ مالک نے دھی رتی اس وقت اپنی دھی دا نام جناب سیدہ دے ہم نام رکھا، جوانی دے عالم وچ پہنچی، وفات دے خالق دی پاک اماں۔ ایک نوار میری سین خواب رٹھے آسمان تو چند لت ہے، بی بی دی گود ہے، اپنی پاک اماں کو خواب دسا، مخدومہ اس وقت دے نجومی کو سدے، نجومی یاد بی بی تمہاری بچی دا نام کیا ہے؟ فرمیندن جناب فاطمہ۔ اجازت دیو تو میں اگلا سوال تمہاری بچی نال کراں؟ فرمیندن پوچھ۔ وفادی خالق دی ماں دے نال دیکھ گیا دے بی بی اے دساؤ جڑا تسا خواب ڈٹھا ہے کس حالت دی چھاوے؟ بی بی فرمیندن باوضو ایم تے مسند تے ہے، کس رات دا چند نہیں، پہلی دا، دوجی دا، تریجی دا؟ بی بی فرمیندن مسلسل 14ویں رات دا چند نہیں۔ سلامت رہو۔ کہتے بی بی آن قریب تو بہت بڑی خوشخبری ملنا لیے، اڈو 3 جمادی ثانی دی رات جناب محمد مصطفیٰ دی دھی دنیا تو برکہ وٹامن لگی۔ ٹردے ویلے میری سین کائنات دے امیر کو وصیت کی تھی، یا علی دیاں دے پردے ہونے پاری معرفت کو سلام، یا علی میرے بعد شادی کرا ہے۔ فرمیندن سیدہ توانے بعد شادی؟ بی بی فرمیندن ضرور کرا ہے، کہنے نال میری ہم نام کلابیہ خاندان دی مستور ہے۔ میں بسم اللہ کر کوئی وجہ؟ بی بی فرمیندن جڑا آوے نا بیڑے بیڑے دے وچ حسین دا ہوندا بچپن، جڑے پاسوں آوے شبیر پینگے دی ہوئی بہی تے لڑ ویندا، دوئے ہاتھ متھے تے رکھ کے اماں آواز آندی جی آئی۔ امیر میں کو یقین ہے ان دی اولاد میری اولاد نال وفا کرے سی۔ میں بسم اللہ کرا دیاں دے پردیوں نے بی بی دے ٹور ونجن دے بعد شہزادے بہوں روندے ہیں ماں کو۔ ایک نوار جناب امیر علیہ السلام اپنے بھائی جناب عقیل کو بھیجا رشتے واسطے، جنہیں جناب حزام دے خاندان دے بہرین تینن دے نوکران تلواراں بے نیام کیتین۔ جناب عقیل انہاں دے پاس دیکھ کے فرمیندے نے اپنی تلواراں اپنی نیاماں چ رکھو، یہ ہتھیار ہیں جڑے سارے چھوٹے چھوٹے بچے رات کو دیکھ کے سمدن سکون کرندن۔ جناب حزام کو اطلاع ملی، بڑے ادب و احترام نال لندر گھن گیا، لنگر کرایا۔ آکھ کیویں آئے ہو؟ فرمیندن اپنے بھرا علی دے رشتے واسطے آیا۔ اد اجازت دیو تو بیوی نال مشورہ کر گنا۔ بادشاہ فرمیندن وانج پوچھ، بیوی دے سامنے آ بیٹھے، مدینے دے سردار آئے بیٹھن، ادی پتہ نہیں کیوں جھلوگن۔ بیوی دے منہ تے ہاتھ دے کے گل بھلا نہ کریں، تیرے دروازے تے صبح تو شام ہی تینے نوکر نہیں ہوندے جتنے انہاں دے دروازے تے ملائکہ آندن۔ سلامت رہو۔ میں بسم اللہ کر جتنے انہاں دے دروازے تے ملائکہ آندن، آدھی اجازت دے وقت بچی نال مشورہ کروں۔ دی دے سامنے آ بیٹھن، بیٹا مدینے دا سردار آیا بیٹھے اپنے رشتے واسطے، بھرا دے رشتے واسطے۔ بی بی فرمیندن اماں جان جس جمان نال میرا عقد ہونا لے اس بادشاہ دا نام کیا ہے؟ فرمیندن عرب وچ اس دا نام حیدر مشہور ہے۔ اما ایو تو میرے خواب دی تعبیر ہے۔ مخدومہ دی ڈولی آئی جناب امیر دے دروازے تے، دیاں دے پردے ہونے چوکھٹ دے بوسا دیتس، سیدہ دا گھر تیرے دروازے تے دلہن بن کے نہیں، میں کنیز بن کے آئیاں۔ میں بسم اللہ کرا اس دروازے تے آئی، 4 پتران دی ماں بنی۔ بڑے پتر دا نام جناب عباس، جڑا وفا دا خالق ہے نا دنیا تے، دائی ٹر پئی امیر کو مبارک دیون، نبی دی قبر تے قرآن بیٹھے پڑھ دیں، یا علی مبارک ہوئی اللہ پتر دکھی۔
جڑے غازی دے نوکر بیٹھو ممبر دی قسم میں پہلی گل بھائی جانی یا پوچھی اس فضا اے دس جیڑے لے تے دنیا تے آئے بہنا بھراواں وچوں ڈھیر پیار کہندا ہے ہوں جی میں بسم اللہ دیاں دے پردے نوکر میں بسم اللہ کرا مالک سیت نے میرے باب الحوائج دے صدقہ جیڑے لے تے دنیا تے آئے بہنا بھراواں وچوں ڈھیر پیار کہندا ہے رو کہ جیڑے لے تے دنیا تے آئے ہکا آلی چائی کھڑی ہے رو رو کھا دکڑی کائیں کو نہ ڈیساں میرے حصے دا ویر ہے بجان پہلا موقع مخدومہ دے ٹور ونجن دے بعد ایڈا امیر چٹے ڈی کو پہلی دفعہ گھر آئے جب بھی وصیت کر گئی ہے نا میرے بعد چٹے ڈی کو گھر نہ وہے میری دھی کو شرم بہوان دیئے عباس دنیا دے آئے امیر گھر آئے سامنے نہیں آیا جوانی نصیب ہوئی کانڈ پچھوا کھڑے دھی بھیرا کو ہتھا تے چائی کھڑی ہے فرمندن بچڑا جی بابا اللہ بھیرا دیتا ہی جی بابا فرمندن مبارک ہوئی بابا خیر مبارک سجان مبارکہ دیندن وقت کچھ منگدن جڑے غازی دے نوکر بیٹھو بھیرا دی محبت جو بھول گئی ہے جو میں کہیں دے نال بولیں دی کھڑیاں بابا منگو رو کے فرمندن ایو کچھ منگداں ایک دفعہ میرو نیک وہ دھیاں دے پردے ہونے میں بسم اللہ کرا نوکرہ میں بسم اللہ کرا ایک دفعہ میرے دیکھ پیو دو نٹھا تا حس چہرے تے موت زردی چھا گئی چھوٹی دھیا جس بابا وقت نہ کہ مرن تو پہلے مرویس پوتر کو ہتھا تے چاہیس دھیا دے پاس دیکھ کے فرمندن ہون وہ چولے گھناؤ چہرے تواری ماں بنا کے رکھئی ہے نام عباس رکھس وڈی سین چولا پوائے سجا مونڈا چمس چھوٹی سین چولا پوائے کھبا مونڈا چمس نوکرہ دیاں دے پردے ہونے 4 سالاں دا سنے کائنات دا امیر مسجد اٹھو رہے جناب البنین سین دی آوازی یا علی اج کتوا نہیں ہے غازی گھر نہیں آیا عباس کو کھائے ماں سڑیں دی امیر اندر آئیں تے بہناں دے سامنے کھڑا غازی ماں سڑیں دی بادشاہ مسجد اٹھو پہن ایڈے غازی کو رومنے بیٹھو ڈوئیں سینی عباس کو نال لاؤ کے دروازے تے پہنچئے ٹر دی ویلے عباس دا منہ چم کے فرمندن غازی ویندہ پائیں ایک گل دا دھیان رکھیں بی بی حکم فرمندن جتنے تائیں تم واپس نہ آسے نہ میں کھڑی اتھائیں دروازے تھے میں بسم اللہ کرا بی بی تھک پوسو فرمندن تیرے آس رہے تے میں کھڑ ونیاں سکھ دی بدیاں اتھائیں جتا ماں بیٹھی اس مسنت تے بی بی فرمندن عباس آن نماز پڑھ اما پڑھ آیا کہیں دے نال اپنے بھیرا حسن تے حسین نال بی بی فرمندن غازی کہیں آ گئی وہ تیرے بھیرا آئے اما وی علی بادشاہ دے پترن میں وی علی بادشاہ دے پتران وفا دا پہلا سبق بی بی ادنا عباس وہ ہے حسین دے پتر تو ہے مہبانی دا پتر دیاں دے پردے ہونے میں بسم اللہ کرا دیوار دی ٹیک لگا کھڑا ہے سان کتنا ہے 4 سال ڈوئیں ہاتھ سار ترکی کھڑے آدھا کھڑے حسن تے حسین میرے سردار آلیہ تے کلثوم میرے سینی حسن تے حسین میرے سردار میں انہوں دا نوکر اللہ جانے کتنی دیر دے بعد امیر مسجد تو گھر رہے اور دیالت دھیاں دی سونی اس رومن دی آواز جلدی نہ لندے رہے سار چم کے فرمندن میری زندگی چکائیں روایا نے بابا دیکھو نا غازی کیڑے لے دے گئے تھے جب واپس نہیں آیا تاریخ لکھ دے اتنی جلدی کی تھی امیر اندر آئیں تے دیوار دی ٹیک لگ کے رو رو گیا دا کھڑے حسن تے حسین میرے سردار آلیہ تے کلثوم میرے سینی میں انہاں دا نوکر حسن تے حسین میرے سردار میں انہاں دا نوکر جڑے غازی کو رومنے بیٹھو حسن تے حسین میرے سردار میں انہاں دا نوکر پوتر دا منہ چون کے فرمندن غازی ماں دے دیتے ہوئے سبق پیچھے یاد کری مریاں دیاں کو ہونے نال نروا غازی ہوں نہ بہوں رومنا ہے میں بسم اللہ کرا پوتر دا ہاتھ نہ پکے دیاں دے سامنے آ کھڑا ہے اگے جو آبے نا عباس سینی ہاتھ بلند کرے نہ کہیں لے وڈی سین دو کہیں لے چھوٹی سین دو آج خلاف توقع بھائی مشتاق حسین ممبر دی قسم غازی ہاتھ ہوتا نہیں کیتے سجا ہاتھ وڈی سین دے قدمت رکھا کھبا ہاتھ چھوٹی سین دے قدمت بی بی آدھی عباس سے سبق کھائے لیتے دی اکا باندن سار جھکائی بیٹھے رو رو گیا دا بیٹھے تسا سردار میں تورے نوکر بی بی آدھی عباس سار چاہ تو میرے پیو دا پتر ہیں
رو رو کے آدھا بیٹھے تسا سردار میں تورا نوکر، تسا سردار میں تورا نوکر، جڑا بار بار آکھا سنا تسا سردار میں تورا نوکر، بی بی فرمائن غازی میں علی دی دھی ہو کے حکم نے دیا ساتھ چھا، بار بار جو آدھا پہن تسا سردار میں تورا نوکر۔ عباس 4 سالان دی زندگی کھڑی کوئی نوکر میرے ویڑے چاندہ رٹھائی تیاں دے پردے ہوں میں بسم اللہ کرا نوکر میں بسم اللہ کرا جوانی نصیب ہو میں بسم اللہ کرا دیاں دے پردے ہوں نے کون جی وہ شالا کچھ نہیں میں بسم اللہ کرا غازی یہ بار بار جو آدھا پہن تسا سردار میں تورا نوکر 4 سالان دی زندگی کھڑی کوئی نوکر میرے ویڑے چاندہ رٹھائی بی بی آدھے باس تو میرے پیو دا پتر ہیں تیرے آسرے تے میں سفر کرنے بڑے مان ہیں علی دیاں دھیاں کو عباس تے دو جی جنگ عظیم پیجن جڑا تھئی نہ ایک عیسائی سپاہی ہے روایت کرندے آدھے دوران جنگ محرم شروع ہو گئے 9 محرم دنی جرنل دے کول گیا دے میں کو چھٹی دے کل میں نبی دے نواسے دے غم منے ساں جرنل سپاہی دے پاسے دیکھ کہتے تو کلمہ نہیں پڑھدا اسی پہ اندے پاسے دیکھ کہتے حسین کو رومن واسطے مسلمان ہومن ضروری نہیں حسین ہے محسن انسانیت جڑا بندہ بھی یہ پہچان رکھ دے جو میرے گھر ماں بھین دھی ہے دیاں دے پردے ہونے جرنل آدھے میں کوئی گل دا جواب دے وقت لگا ون آدھے پوچھا دے اے دس اسلام دا سب تو بڑا بہادر کونے سپاہی آدھے جناب علی جرنل آدھے نہیں ایک اور جوان ہے اس دا نام دس اسی پہ یاد ہے کچھ لازے واسطے میں کو غصہ آئے ہو سکتا ہے اس خاندان تو ہٹ کے کہندہ نہ چاہندے آدھے میں پوچھے توں ڈس وہ جرنل سپاہی تو دیکھ آدھے میں کو اے ڈس علی بادشاہ جتنیاں جنگاں لڑیاں جڑے غازی کو رومنے بیٹھے تو جتنیاں جنگاں لڑیاں کوئی ایک جنگ ثابت کر جائیں جنگ علی ترائے دین دا تسا تے بھوکا ہوئے کوئی ایک جنگ ثابت کر جائیں جنگ چلی دنال پردادار ہوئے آدھے اس کوئی بڑا بہادر ہے اس دا بیٹا جناب عباس ترائے دین دا تسائی ہاں بھوکائی ہاں بینی نالین پردہ بھی ہاں تے مجبورا ہاتھ ملیندہ ٹور گئے میں بسم اللہ کراؤ دھیاں دے پردے ہونے آج تین عالم اسلام میں کوئی فیصلہ نہیں کر سکا جو کربلا دے میدان دے وچ بھین تے بھرا دے ڈھیر نقصان کے رہا علی اکبر یا جناب عباس وہ جوانہ دی زندگی انہیں اکبر دے نقصان دا اندازہ اس گل تو لا اکبر زین چھوڑی پیو لاش تے آئے ایک بوسہ دیتس داڑھی چٹی تھی گئی یہ ہوئی اکبر دا نقصان تے غازی دا نقصان تو آدھا تے میرے رات رومن والا امام فرمانے جنہ میری پھوپھی کو پتہ لگے نا ہون میرا مان لے گئے بیمارہ دے مرٹھے خیمے جھڑیے سار تو چادر جھڑ پئیے سار دیوال جٹے تھی گئے نو کرا میں بسم اللہ یہ پکھا بند کر چھوڑو سار دیوال سفید ہو گئے تیرے میرے مذہب دے ایک ریٹر ہے منکشم کاشی یہی کو بند کر منکشم کاشی 69 لکھی ہو روز عاشور پوری کائنات دی ہدایت جناب حضرت عباس دی پناہ دے وچھائی یہ 70 لکھ کے وہ پریشان ہو گیا اپنے آپ کو دے کاشی کائنات ہوندی ہے امام دی پناہ دے وچ بہت بڑا مقام ہے حضرت عباس دے مگر امام نہیں آدھے یہ پریشانی دے عالم میں کو نیندر آ گئی عالم خواب وچ ڈٹھم کربلا دا غریب ہے زخم زخمن فرمندن کاشی یہ 70 مکمل کیوں نہیں کیتی مولا میں تے اس واسطے نہیں کیتی حسین فرمندن لکھ میں حسین پی آتھا روز عاشور صرف کائنات عباس دی پناہ چ نہیں لیکن میں حسین بھی غازی دی پناہ چم میں بسم اللہ کراؤں دھیاں دے پردے ہونے میں حسین بھی عباس دی پناہ چم بیجن جدہ ایران تے عراق دی تھی جنگ ایک عراقی عورت دی میرے شوہر دے بازو کٹی گئے مفلوج حالت کرسی تے بہ گئے بڑے دکھ ہیں بڑیاں تکلیفاں ہیں مگر صبر کریں رہے اگر جملے دی تو سمجھ آ گئی تو گھر تے روس ہے ادھی ایک رواں کرسی تو منہ دے بھار جھڑ پے ادھی میں دوڑ کے گئی میں سیدھا کیتے ان روندا ہاں جی میں چھوٹے بچے روندن چپ نہیں کریں گا شوہر دے پاس دیکھ کے بڑے دکھ ہیں بڑیاں تکلیفاں ہیں اس رنگ وچ اگے تک نہیں نہ رونا اج اس انداز وچ رومن دی وجہ
بیوی دے پاس دیکھ کے میں کو تو پتہ ہی آج لگے جو جاندے ہاتھ نہ ہوئیں تو منہ دے بھار جھن ہوئے نوکر میں بسم اللہ کرا دے میں تو کرسی تو جنا پتہ نہیں ہوں دے نال کے گزری ہو سی جڑا گھوڑے تو لتھا ہے نوکر دھیاں دے پردے ہونے میں بسم اللہ کرا یو جوان ہے یا کربلا دے میدان اس سب تو زیادہ موت دی اجازت منگی سامنے آمیں نہ مول اجازت ہوں چم کے فرمیندن غازی تیری آس تے بھینا ٹور رہے ہیں اب آس تیرے بعد 4 کم تھی ونجنن مولا کیڑے کیڑے فرمیندن جنگ اتنے تئیں ہے جتنے تک تو ہیں غازی جتنے تئیں تو جیندہ ہے نا میں کو کہیں کچھ نہیں آکھنا تیرے بعد میں کو ہر کوئی مریسی اکثر مارو اندہ غازی لے کے فرمیندن بعد سے چھوٹے بچے رٹھے نہیں جڑے خالی جام جائی ودن آج 7 محرم کل دیگر دا مسلمانہ سیدن دا پانی بند کر چھوڑے میں بسم اللہ کران دیاں دے پردے ہونے تو تسائے کے بیٹھے ہیں پنکھے جلائی بیٹھے ہیں سبیلان دے پانی پی کے آندے ممبر بھی قسم ہے چھوٹے چھوٹے معصوم بچے خالی جام جا کے کہیں لے عباس درے دے ہیں کہیں لے دریا درے دے ہیں چاچا دریا ہی نیڑے ہے پانی کوئی نہیں میں بسم اللہ کراؤ دیاں دے پردے ہونے آواز انہاں دی پانی دی حسرت اتنے تئیں ہے جتنے تک تو ہے جڑے جوان بھراوان دے بھرا بیٹھے شبیر نوے ہاتھ کمر تے رکھے سیدہ دے غازی میری کمر اتنے تئیں سدھی ہے جتنے تئیں تو ہے ترائے گلہ ڈس کے شبیر ٹر پہ غازی سامنے والے مولا چوتھی گل نہیں وے دسی غازی کارگن سے برداشت مولا دسو فرمیندن عباس میری بھین دے سارتے اے برکا اتنے تئیں ہے جتنے تئیں تو ہیں میں بسم اللہ کرا کئی دفعہ آئے جن آخری دفعہ ہے نا اپنے خیمے دے وچ فضل دی ماں سامان بیٹھی بدھین دی آئی پوچھا نے ماں فضل دی کین تیار ہو بی آدھے سن دی پہیاں نجف نیڑے ہے نجف دے والی کو بانجا دیاں حسین دے کلے پہ مریندن غازی چپ کر کے دے دکھڑ فرمیندن ایک دفعہ نہیں کئی دفعہ گیاں جنہ میں کو آندہ دے دینا حسین کانڈ کر کے ٹول کو دے مت غازی موت دی اجازت منگے بی بی فرمیندن عباس خیمے ہی ہوا نا اللہ جانے کتنی دفعہ آئیے حسین دی تھی جن آخری دفعہ آئیے تو میں آندہ رٹھے کاری قرآن دی تھی سمجھ کے میں قرآن دی تلاوت شروع کی تھی لیکن میرے پاس ہے عباس میں پہلا پارا مکائے معصومہ کھڑی رہی ہے میں دوجا مکائے کھڑی رہی ہے میں تریجا پارا مکائے عمر کتنی ہے 4 سال میں بسم اللہ کران جنہ تریجا پارا شروع کی تم دوئے ہاتھ سر تے چ رکھنس آسمان دموں کر کے دی میرا اللہ شالا غریب ہی کوئی نہ ہوئے اجا گلہ ہوندیاں پہین یا معصوم دروازے تے چاچا پانی گنو پر میں نے میری دھیت نے بابا اجازت نہیں دیندہ چاچا میں اجازت گن دینی ہے تو سارے جان دے 34 سال دا کڑیل جوان تے حسین دی دھی دی عمر آئی پہ جن 4 سال تاریخ پڑھ کربلا دی سب تو زیادہ قادہ ور جوان دور رکابہ گھوڑا استعمال کریں دا ہائی علی دا پتر قدم زمین تے خط کھچیں دے انت حسین دی دھی دی عمر آئی 4 سال روئن دی تیہ گلے جاندس جڑا سب تو زیادہ قادہ آور ہے قبر غریب دی چھوٹی ہے میں بسم اللہ کرام تو سن دے نا قاسم دی لاش گھوڑے بھج گئے انہاں جتنا ظلم عباس دی لاش کیتا ہے کہیں لاش نہیں کیتا جتنا لبدہ ہاس اتنا وائن دفنا ہے میں بسم اللہ کرام چاچا جھکا تھی میں تو مشک پماما غازی تیری وفا تو قربان اتنا جھکا یہ عباس جو حسین دی دھی دے قدمہ تے غازی دے ہاتھا لگے جنہ مشک پوائیس چاچے دی ڈاڑی دے بہت سارے کہتے سخی پیو دی دیاں چاچا تیرے نال ایک وعدہ کریں دیاں جڑے ہاتھ میرے قدمہ تے لائنی قیامت تائیں ہار گھار تے تیرا ہاتھ بلند ہو سکتا او کرا میں بسم اللہ کرا دیاں دے پردے ہونے میں بسم اللہ کرا بہن جی وہ چاچا جڑے میرے ہاتھ اپنے ہاتھ میرے قدمہ تے لائنی میں حسین مظلوم دی دی ہو کے وعدہ کریں دیاں قیامت تائیں ہار گھار تے تیرا ہاتھ بلندوں سے جڑے دھیاں آلے بیٹھے ہو کو بکرہ رشتوں دے پیو تے تھی دا پہلے جتنی دفعہ ویندہ رہے نا عباس اجازت نہیں ملنی جڑا شبیر آندہ رچھے نا عباس تے دھی کو کرسی چھٹ گئی اس دھیاں آلے دھی خوان نہ لے سے دھی دا سار چونکہ غازی دے پاسے دیکھ کے فرمیدن غازی بہت بڑی سفارش گھننا ہے
عباس اللہ دی کائنات کوئی شریف دیاں غالی نہیں ملیندا میں بسم اللہ کراؤ دیاں میں پردہ ہونے غالی اجا یادہ خیمے وال وانجن میں بسم اللہ کراؤ جوانہ دی زندگی ہونے اجا یادہ خیمے وال وانجن آدھے مولا ساری زندگی چپ کی تھی ڈاڑی چوم کے آدھے بول وہ میرے بابے دیئے شکلہ والا تیریاں سنن واسطے میں سکدہ بداں آدھے نوکرہ میں بسم اللہ کرا مالک زیت نے مولا 19 رمضان کوفے دی مسجد صبح دا ٹائم بابے کو ضرب لگی میں تلوار چاہی تو سکا چپ غازی دی چپ سننا ہے بیٹھو مولا میں چپ رہ گیا 28 سفر میرے مسموم بھیراؤ دے جنازے تیر لگے آدھر یا دے چاہے اجازت ہوں دی قبر سامنے ہے جڑی چولے بڑھا کے رکھ گئی ہے تو ساکھ چپ تو میں چپ رہ گیا مولا 28 رجب آدھر یا انج نہ ٹوری میں کہیں دریا یہ نہیں ٹر دی میں کو ترائے گھوڑے ترائے جوان ایک مسلم ایک حنفیہ ایک چکر میں کو کوفے تے شام دا لامڑے میں نہ تو پوچھدا کون تیری بہن دے برکے دا نہ چھندے تو ساکھ چپ تو میں چپ رہ گیا مولا آئی تو میرے بابے دی آمد دی جھا آج تو آگو نے پڑھنے تا آدھر یا دے چھے اجازت تو ساکھ چپ تو میں چپ رہ گیا مولا عباس جہاں بھیرا ہوئے نال آلیا جہاں بھیڑ ہوئے محملچ ہور پاوے گھوڑے دیا باگاں چھات آدھر یا دے چھے اجازت میری بہنہ دیتیا بیٹھی ہے تو ساکھ چپ تو میں چپ رہ گیا مولا عید دی رات ہر کوئی خوشی منیندہ رہے میرے حصے دی بھین تے بڑیں جیاں ساری رات میرے دریا مٹی تے رو دیا رہی آدھر یا دے چھے اجازت تو ساکھ چپ تو میں چپ رہ گیا مولا ملک دی جاگیر جو خیمے پٹائے نے پانی بند کیتا نے ہون میں تو معصومہ دی پیاس برداشت نہیں تھی دی ڈاڑی چم کیا دے غازی تیری تیاری ہے میری بہن کول 4 سالوں دا ہمیں ماں نال وعدہ کیتا ہوئی پت رستے چ میری بہن تیری گدی ہے ضمانت تے کوئی اجازت دے سی میری بہن جڑے علماء لے تے نوکر بیٹھو اپنے آپ پتہ کیویں ونجا بہن دے سامنے ماں تے رہ گئی مدینے امامے دے پیش گل چھن رو کے آدھاں دے غازی لتا وانی جنہ مدینہ انہاں دے دروازے تے سائل آندے ہیں سائل پڑھ دے ہیں آیت تطہیر میں آیت پرساں سخی پیو دی دیئے سمجھ ویسی کوئی سوال ہی آیا کھڑے جنہ غازی دے نوکر بیٹھو روندہ کھڑے رو رو کے آدھا کھڑے بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جڑے بہناں دے بھیراں بیٹھے ہو ممبر دی قسم ہے توڑے پتراں بھیراواں دی موت دی مکی بیٹھی تلیاں ٹیک اٹھی گئے عقل میں اور کیا دی اماں اللہ دی کائنات وچ کوئی بہن نہیں جڑی بھرا دے لہجے تو واقف نہ ہوئے بی بی دی اماں دروازے تے دیکھ میرا غازی روندا کھڑا ہے دائی دروازے تے آئی عباس بھین سدیں دی آدھے اماں تم موقع دی گواہ ہے میرے ماں نال وعدہ پاسے نہ لواز غازی تیری ماں دی میں زامنہ میری دھیاں سکھ دیا ہونے ہیں میری دھی کو آخری مون کھائی وائن میں بسم اللہ کرام بی بی آدھی عباس لگا وائن میری دھی سکھ دی ودی ہے بھئی تھوڑا میں ایک دواز کھولیں زندگی دراز ہونے سامنے آپ کھڑا بی بی آدھی عباس ہوں ڈسان کے منگن آیا ہے آدھے بی بی موت دی اجازت بی بی آدھی عباس تو یہ علی بادشاہ دا پترے میں ہوں دی دھیاں جنہ جنازہ آدھی رات کو جب بی بی آدھی اللہ دی کائنات وچ کوئی بہن دکھا جڑی بھرا دے منہ چ لفظ موت سنے و چپ کر وجے بی بی آدھی غازی میدان حوصلہ ڈٹھائی جڑے غازی کو رونا پیٹو بی بی آدھی عباس سن مینوں ترائے گلاں دا جواب دے پیچھے لگا جنہ گھر تے ماتم کرنا ہے آدھے بی بی پوچھو بی بی آدھی عباس یہ مقام کیڑا ہے جتا میں آئی کھڑی ہاں آدھے کربلا سدے میری تو نبی روندے ڈر بی بی آدھے غازی فوجاں کتنے ہیں آدھے 9 لاکھ جڑے علی دی دھیر چادر پرومن جو بی بی آدھے کیوں آئی ہے حقل مار کے آدھے بی بی تیری چادر لٹا
پھراؤ دے گلی چ بہی جبال حقل مار کیا جی عباس سونا موقع دٹھائی بی بی آدھے 9 لاکھ دی بھیڑ چ آپ ٹولا وینا ہے بھیڑ کو کلا چھوڑی وینا ہے ٹوروا کر ماتم زندگی کا نہیں پتا میں بسم اللہ کرا دھیاں دے پردے ہونے ممبر دی قصہ میں جنا کوئی ذاکر جناب عباس پڑھتا ہے حسین دی 4 سالہ دی دھی پھوپھی دے پاس نالوان کھڑ دی ہے جنا کوئی نہیں روندہ جی انہوں کے پتہ جو ساکو غازی دے کتنے وڈے مان بی بی آدھی عباس سونا موقع دکھ جی نوکرام بسم اللہ کرا سونا موقع دکھائی بی بی آدھی غازی میں تو تیرے آسرے دیا گیا تو ٹورا وینا ہے میں نو کلا چھوڑی وینا ہے نوکرام میں بسم اللہ کرا دیان دے پردے ہونے بی بی آدھی اممہ فضا جیو مرونی ماں اممہ ہر خیمے لگی وائے ہر بی بی کو انجا جن علی دھی دو جنہ دیکھ رہے پر خیمے یاو اممہ دنیا پردادار بھاج پوین برکے نہیں سنگلے جوانا دی زندگیوں نے چھوٹے چھوٹے بچے بھاج پوین مطا غازی پانی گھنایا ہوئے جرہ بندہ ہونے لیرنا چودھار بی بیاں اور پردے دے اندر میری ماما بھینا جلمان سلامتوں نے علی دھی آدھی چپاس آدھی چودھار پردادار اور مادمیاں کہے ویلے غازی دو دہ دی آئی کہے لے بی بیاں دو دہ دی آئی کہے لے غازی دو دہ دی آئی کہے لے پرداداراں دو دہ دی آئی جوانی نصیب ہوئی دو کیا دے غازی ہونڈا سا اکے منگر آیا ہے آدھے بی بی ماں دی جازت دہڑی چون کے آدھی کھڑی تیری آس تینان کے شہر وچوں گھن آیا پردادار انہوں خام رضیل کس جی ہاتھ میں جوڑا میں بسم اللہ کرا رو رو کے آدھی کھڑی انہوں خام رضیل کسی رہوی انہوں یسرب دے میں بسم اللہ کرا بی بی آدھے باؤس تیری شہادت دے بعد میں کو یقین ہو گیا میں شام منجنا ہے منت لا گھوڑا منگا میں نے گھوڑے تے چڑھ کے رکھا پورے رات دوارے قاتل گھوڑے آتے حسین میں بھی آکشا میرے پھران سونے لگ دے دھیاں دے پردے ہونے غازی گھوڑا منگا کہیں ویلے سجے دے دے کہیں ویلے کھبے دے دے بی بی آدھے کہیں دو دے دے آدھے اگے چنا کنوں اکبر ہونا کنوں قاسر جی ممبر دی قصہ میں رکاب جھات ہے آدھے چڑھا قاسم دی ماں جڑا میرا یہ مروان جہاں غربت نہ پڑا علی دی پھراؤ دے سامنے آ کھڑیے جھولی دراز کر کے آدھی کھڑیے بھینی دامان سلامت رہے یا ملا دمشیر دلائی اور کال ملنے زیور آئے ہو ماتم کرنا زندگی تا نہیں پتا میں بسم اللہ کرا غازی کنہ روزے تا کہیں کو روزے عباس دی شہادہ دے بعد جی نو کرا میں بسم اللہ کرا غازی دے بعد پردادارہ پتھران دا ماتم کی دائے رو رو کے آدھی کھڑیے بھینی دامان سلامت رہے یا ملا دمشیر دلائی اور کھال ملنے زیور زوار سے برویندی دائی اگل جن کیوں نال نہیں بھولیں دی غازی کو آدھی کھڑیے کھیمیں بولنے لال شرابی دے ہوئے بول کے بیر گائی اور کھیمیں ٹرنا سوڑیاں آئے ہو گلیاں وچے آئیویں ٹر کے بیر جی میں بسم اللہ کرا ہاتھ نہ جوڑا نو کرا اکھی میں بولنے لال شرابی دے ہوئے بول کے بیر نگائی واد کی میں ٹرنا سوڑیاں میں بسم اللہ کرا عباس گھوڑے تے سوار تھے کہیں لے سجے دے دے کہیں لے کھبے
بی بی پوچھے غازی کہیں دو دہدا ہے جڑے لاہور علی سین دے نوکر بیٹھے ہو فرمائے میں کو بہن نظر نہیں آندی بی بی غازی اپنے خیمے گئیے میں بسم اللہ کرا عباس گھوڑا پھر آئے جڑا بہن دے خیمے دے سامنے آئے کہیں چوک تے متھا کہیں چوک تے متھا غازی آدھے میرے ٹور ونیاں تے ارمانی ہے بی بی آدھے عباس اللہ دی کہنا تی جتا ہے جن لکھا پیراؤں میں حسین تو قربان کر چھوڑ آدھے رو دی کیوں ہے بی بی آدھے میں طریقے لگ دیا آدھے تم میری او مظلوم بھیڑے جیری ساریاں تو پہلے لٹی گئی ہے جنہ سارتا ماتم کرنا ہے بی بی آدھے عباس کچھ منگا دے سے آدھے منگ بی بی آدھے یہ کچھ منگ نہیں ہے جنہ میدان ونجے حسین کو مل کے نہ ونجے اکھی نال دے کئیوں دے امامے دے پیچ گالی جائے ہوئے نجف دا منہ کر کے دے پاپا غازی کلہ چھوڑی ہوئے جائے آدھا بدے پاپا ہن تو جان دے آلی آدھا برکا جانی بسم اللہ کرا پہلے جتنے جوان ٹور دے رہے ہیں جوار سے ممبر دی قسم آمینہ سامنے شبیر ہاں نہ لیندہ منہ چون دے آئے بیجان پہلا جوان جناب عباس جدہ بھیرا کو آنگا رٹھس حسین دوچے پاس منہ چکی تھیاں دے پردے ہونے پا دے لڑ دا اشارہ کر کے دے ٹوروان او کرو جوانا دی زندگی ہونے میں بسم اللہ کرتا بھیرا کو ٹور پہ نہ دیکھ سکتا دیاں دے پردے ہونے جوانی نصیب ہوئی آدھے ٹوروانی بہندے ہوئے بھیراؤ دے پیس نگاہ جوانی نصیب ہونے ماں مالک باب الحوائے دست کسیت دینے سیدہ دے غازی واللہ سامنے آئے بہنہ کو سلامت ہوئے سیدہ دے سارتے کے ہی مول خول سامنے ڈھال ہاتھی تلوار لڑدائیں ہاں مولا اکبر دے قاتل مرسا قاسم دے قاتل مرسا تے محمد دے قاتل مرسا انہاں تو پوچھا میرے شگرد نال کی میں لڑی لائے سیدہ دے آبئی تلوار دے وہیں بج لڑ اپنے آپ کو دے مدینے تو گھن کے کربلا تیں رکیں دائے ہون کیوں آدھے بج لڑ سیدہ دے بج لڑ مگر ہک گل یاد رکھیں جڑے ماتمی بیٹھو آدھے مولا کیڑی سیدہ دے جتنے اتھا مرے سے بدلے تیری بھیڑ کو شام نے بڑے پوزل ہر موڑ دے اکسی نہ مارو میں علی جی نو کرا میں بسم اللہ کرا دھیاں دے پردے ہونے میں بسم اللہ کرا ہاتھ نو کرا میں بسم اللہ کرا سیدہ دے جتنے اتھا مرے سے بدلے تیری بھیڑا کو شام آدھے مولا میرے ہاتھ بن چاہو تلوار گھن چاہو میری اکھاں دے پٹی کھن چاہو مہینہ دو اینا کو آدھا میں کو مارو میری بہن کو کچھ نہ کھائے میں کو جتنا مرے دے ہوئی تھی مار گلو میری بھجی جوانی ہوئی میں بسم اللہ کرا مالک سیاد نے انہیں جوانی نصیب ہوئی جتنا مرے دے ہوئی تھی مارو میں بسم اللہ کرا غازی ٹورائے جنب پنجویں دفعہ جی میں بسم اللہ کرا عباس اتھا جتنے مرے سے بدلے تیریاں بہنہ کو شام دیونے پوسے پہلے نو کرا میں بسم اللہ کرا جنب پنجویں دفعہ غازی ٹورائے شبیر صد مارے درجات بلندوں ان حافظ محمد علی مرحوم سیدہ دے غازی واللہ واپس آئے آدھے مولا میں میدان نہیں ویندہ دشمن تانے کھڑے بند غازی میدان نہیں آندہ دہڑی چن کے آدھے تو ہویا میری جھاتے اکبر چاہی کھڑا ہویا قاسم دے ٹکڑے چاہی کھڑا ہویا آلیا جائیں بہن نالوی ود پوچھا عباس جائیں میرا کو موت کیویں بھید سیدہ دے ٹروانج میری نبھویسی آخری دفعہ میں بسم اللہ
اللہ کر شبیر نہیں صدا ٹبے دے دئی دیوا یہ گھوڑا ٹور پیچھا دے قرآن نہ جھڑ گئی میں بسم اللہ کرا عباس نگاہ کی تھی شبیر فضل کو چاہیے ہوتا ہے سیدہ دے غازی میں کو ملتے باویں نہ مل فضل کو مل داؤں جتنی دیر پوتر کو مل سے ہے میں تیرا منہ چونگن سا میدان جائے مشک بھریس بھائی جان 2,000 فوج دا ملوے اللہ لعنت کرے عمر ابن سعد کمینت اے حرامیہ دے اگر پانی خیمے لگا گیا جنگ جیتی ہوئی آدھوش میں بسم اللہ کرا فوج دا حملہ ہوئے ہر پاسوں کوئی تیر مرند ہے کوئی نیزے مرند ہے حسین نے 4 سالان دی دی پیو دے سامنے آو کڑیا دے بابا میرا حال لہدہ مرند ہے منت لا منو چاچا دکھا شبیر دھی کو ہتھاں دے بلند کی اور دھیالے جڑلے مرسومہ نٹائے گا آدھی دا سجا پاہو کلم تھی گیا آدھے بابا میں کو لہاجر شبیر لہائے آدھے بابا بچ رہی تا صادق ہے سیدادے میری دھی ہونے چاچا نہیں بلنا بزرگ پڑھ دے آئے چاچے تے بھتریجی دی آخری ملکہ اب اس ملکہ دے بعد نہ غازی خیمے گئے نہ حسین دی دھی وطن دے بدی نہ کرا میں بسم اللہ کرا بابے لہائس خیمے تو دوڑ پئی ان خیمے چاہیے جتا پینگا دویا کپڑا ہٹاؤ کیا دے کلہو کا مار گیا ہویا میرا بابا ودر گنگئے میں بسم اللہ کرا دھیاں دے پردے ہونے اللہ لعنت کرے حرمل کمینے تے یہ کمینہ ہے جڑا کربلا دے میدان 6 تیر گھن گئے 3 خالی گئے 3 انج لگے جنہ عرشیاں کو عرش دے روائے فرشیاں کو فرش دے روائے پہلا تیروں میں لے چلائے جنہ غازی دے بازو کلم تھی گئے مشک سینے ڈین چھپائی ودا جنہیں ماں گرمی سردی کو بچے کو چھپائی نہیں عمر حرامی آیا دے ہی وجہ تیر مارے پانی خیمے نہ بنجے اور ماتمی اور کمینہ دے میں عباس دا تمام شروع کی آدھے میں کو مشک نظر نہیں آئی ہک جا تو مشک نظر آئی میں تیر چھوڑا ہے تیر مشک چرین دا ہویا غازی دیا پسلیاں جمع لگا میں بسم اللہ کرا پسلیاں دا دکھنا ہے جنا پانی لڑ دا نٹھا ہے گھوڑے کو ایڑی مار کیا دے ہون پچھا والوانے میں حسین دی دھی کو کیڑا محمد دکھیسا اور جوانی نسی کو بھی دو جوان ممبر دیگر سا میں پہلا جناب اکبر دوجا جناب عباس اکبر لہندی وار گھوڑے کو ہدا میں کو نیڑے ونج لہا میں دا بڑھڑا پیوے اور جنہ جوان پھراما دے پھرا بیٹھا دوجا جوان جناب عباس لہندی وار گھوڑے کو ہدا دور ونج لہا اگے تھکا ہویا ڈھیر ہاتھ کلام تھی گئے جدہ غالی دے ڈھال پاکھ دگی آئی چھڑو فاندہ اور سار رکھ رہوار دی گردن تے ریہا غالی والیادہ آدھا کہی گالے سیدہ دے اوپا سے گھن بجے آئے گھوڑا جتا ہوئے حجوم سپادہ اور بھین بازوہ دے میں گھوزین دلہدہ میں بسم اللہ کرا غازی دی حقل سن کے شبیر دی حالت کڑی اٹھ دائے ود جھڑ دائے رو رو کے آدھا ودے میں تو دور نواجے نیمی ٹور سکتا جھوک کمر غریب دی گئی ہے اور میں جیدہ نہیں میں ڈھا چاند غازی نو کرا اوکھا دبا میں سوکھا ڈراؤ دلاش تے پہنچائے حسین دے آمن تو پہلے آدھا پیا میرے سردار کو آمنے میں وقت میرے سر کلم کریں سیدہ دے غازی میں حسین جڑے جوان پھراوان دے پھرا بیٹھے ہو کہیں لاش دے نہیں ساکھا میں غریب جڑے غازی دی لاش دے سیدہ دے عباس غریب نہ بٹھا ہوئی دوڑ میں لے میں غریب میں بسم اللہ کرا دے مولا آکھی تیرے ڈو جھجرے تے تیری کٹ رہے صاف گھر میں دے دا بھرا موئے کی میں ہونے تیر کٹ رہے صاف
कमर क्यों टूट गई सैयदादे गाजी जंदे तय जाए फिर अमर वने उन्होंने कमरा टूट वेंदी सैयदादे अपनी मनवाई हिक मेरी मन जा मौला हुक्म सैयदादे हिक दफा फिरा सद जा घिला जनाब अब्बास आलम तीर न करा मैं बिस्मिल्लाह करा आदे मौला वतन दे आखिया मैं मां तो पूछ गिना पास ना लवा ये गाजी मैं तेरी मां दी मेरा साद जबीर मेरा हुसैन सिकना वदाई अकल मार के दे हायो मेरा हुसैन वीर हायो मेरा पुत्र मोया वीर हायो मेरा फिरावा मोया वीर त्रै दफा बाज ना जाए शबीर मुंह दे हाथ बस जकारा दे मौला खैया पे मना क्यों करे दे सैयदा दे गाजी पहली दफा फिरा सदाई आलिया पुरका वदी गुलेंदी आई दूजी दफा फिरा सदाई दरवाजे ते आई खड़ी आदी खड़ी मैं शाम वजना है हां मैं बाजारे वजना है गाजी आदे हायो मेरी शाम दी कह दे जी नौकरा मैं बिस्मिल्लाह करा चाचा जख्मी इतना चंदा वद झण पोंदा इतना जख्मी आ एक पासू जावे आ दूजे पासू झण पोवे जड़ गाजी दे नौकर बैठे बाज दी आवाज भैया जे मेरी लाश न जा ओ मैं अकबर नहीं रो गाजी ने अल्लू हया मैंने धरिया ओ जीवे टेक के तलिया तुसा औखा अकबर जाया तेरे गल विच अकबर बही पाया तेरा पुत्र ने सा तो निभाया मेरी है मजबूरी आ गई अब्बास आलम मिंबर दी कसम तेरा हुसैन खाली मशा कलम चाह के खयाम दो टुराए चाचा हुसैन दी धी नाल चाली बच्चा खाली बच्चा करा मैं बिस्मिल्लाह करा खाली पत्थर आज चाचा पानी घिलावी ता देश आज दुआ मंगो मेरा पापा वधा रोंदा खाली मशा कलम दे के चाली बच्चा झड़ गए प्यू दा दे के जे मैं को माफ जकर ओ मांग बैठी पानी तो जगदा सरदार सारी प्यास न तादी मातम हुसैन मैं नौकरा मैं बिस्मिल्लाह करा मिंबर दी कसम जितने जवान टुरदे रहे ना सज के सदे दी रही अकबर लथे बीबी आदे वहा अकबर पहला जवान जनाब अब्बास जेड़ा गाजी कुलांदा दिठे परदादारां दा मुंह करके आदे मैं कोई ना सामेन तुआदे बुरकियां दी मेरा लहेगा वीर मातम हुसैन